بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دھن بھاگ مینوں دوسری دفعہ موقع ملیا جناب پروفیسر جنید اکرم صاحب دی حیاتی دے وچ وی اوہناں دے نال اسیں ایہہ اکٹھے رہے ہاں، پنجابی لکھن پڑھن والے۔ تے ٹر وی گئے نیں تے اسیں اوہناں نوں ایہہ نہیں سمجھدے کہ اوہ چلے گئے نیں، ہن وی ساڈے نال ہی نیں۔ تے ایہہ پیار اے، واٹس ایپ عشق دی گل اے، اور عاشقاں لوکاں دیاں جیہڑیاں نیں ایہہ کھیڈاں نیں، جیہڑے اپنی پوری دی پوری جیہڑی زندگی اے، اوہ عشق دے چفیرے اوہناں دی گھمدی اے۔ اوہ ڈاکٹر فقیر محمد فقیر دا عشق ہووے، اوہ وارث شاہ دا عشق ہووے، اوہ بلھے شاہ دا عشق ہووے، اوہ پنجابی زبان دا عشق ہووے، اوہ رہت الوسیب دا ہووے، اور اوہ اپنی اس ساڈی جیہڑا صوفیاں دا اک ورثہ اے، اوہدا عشق ہووے، تے ایہہ ای حیاتی دا وڈا سرمایہ بندا اے۔ تے جناب پروفیسر صاحب نے تے پوری دی پوری زندگی، ایڈا وڈا بھار سی اوہناں دے موڈھے تے، ڈاکٹر فقیر محمد فقیر صاحب دے وڈے کم سن۔ اوہناں دا احاطہ کرنا، اوہناں نوں اوہ نویں نسل تک لے کے جانا اور اس زبان دے وچ، اس لہجے دے وچ اگے تک، تے اوہناں نے بڑی محنت کیتی۔ فیر بیمار ہو گیا پچھلے دناں دے وچ، اوہ کافی آخری حصہ اوہناں نے بیماری چ وی گزاریا اوہناں نے، اور اوہ وی اوہ بڑا اوہناں دا اک دلیرانہ اوہناں نے اپنی زندگی، کدی اوہناں نے چہرے تے اوہ نہیں سی آیا کہ مینوں بڑی وڈی بیماری اے، تے محفلاں دے وچ وی نہیں آؤنا۔ تے مینوں ایہہ اعزاز حاصل سی کہ میں اوہناں دے جیہڑا کالج سی، اوتھے جاندے سن، مشاعرہ کردے سن مہینے بعد۔ تے کسے ویلے میں چلا جانا اوہناں دی محفل دے وچ، تے بڑا ہی اوہناں نے انتہائی جیہڑی محبت ہوندی نا، اوہ اوہناں نے پیش کرنی۔ تے میرے جیہڑی وی چھوٹی موٹی ٹوٹی پھوٹی شاعری سی، اوہدے نال بڑا اوہ پیار وی فرماندے سن۔ تے اوہناں دا ایہہ ٹر جانا، میں سمجھنا کہ بڑا گھاٹا اے جیہڑا ایہہ پنجابی زبان اور ساڈی ایہدی جیہڑا شعر و ادب دی دنیا اے، اوہ پورا نہیں ہو سکدا خلا کسے وی صورت۔ تے اج اک عظیم الشان اکٹھ اے اوہناں دی یاد دے وچ، پاکستان دے سارے نامور دانشور، لکھن والے، سوچن والے، ہر مکتبہ فکر دے لوک جیہڑے نیں، اوہناں دی یاد چ اکٹھے نیں۔ تے اج ورھا ہو گیا، اک سال پورا ہو گیا، اینی جلدی دے نال اک سال ہو گیا، ایہہ وی پتہ ہی نہیں چلیا کہ کل اجے اوہناں نے پردہ کیتا۔ تے اج بہت ساریاں اوہناں دیاں صفتاں نیں، بڑے اوہناں دے گن نیں جیہڑے گنائے جا سکدے نیں۔ میں سمجھنا کہ میرے کول کوئی سہارا اک ہیگا شاعری دا، تے میں اوہدے ذریعے کچھ میں اشعار نیں، کچھ شعر عرض کیتا کہ ورھیاں پہلے ملیا سی، ورھیاں پہلے ملیا سی، اپنے آپ چ ڈبا سی۔ ورھیاں پہلے ملیا سی، اپنے آپ چ ڈبا سی، سوچ کے ذہن گھماندا سی تے حق دی کھیڈ کھڈاندا سی۔ حق دی کھیڈ وکھاندا سی تے کھرا سی دوہترا نانے دا، بنیا فخر زمانے دا۔ کھرا سی دوہترا نانے دا، بنیا فخر زمانے دا۔ روح خوش ہوندی ہسدی سی، اوہدے دل وچ وسدی سی گل فقیر محمد دی، مرشد پیر محمد دی۔ تے قلم نوں گیڑی رکھدا سی، قصے چھیڑی رکھدا سی۔ شریف انجم، قلم نوں گیڑی رکھدا سی، قصے چھیڑی رکھدا سی۔ پڑھیا گڑھیا بندہ سی، رب نال جڑیا بندہ سی۔ پڑھیا گڑھیا بندہ سی، رب نال جڑیا بندہ سی۔ تے عرض کیتا ہے کہ عشق چ ڈبیا ہویا سی۔ عشق چ ڈبیا ہویا سی، مرن توں پہلاں ہی مویا سی۔ عشق چ ڈبیا ہویا سی، مرن توں پہلاں ہی مویا سی۔ سخن سچیرے لکھدا سی۔ سخن سچیرے لکھدا سی، بابیاں کولوں سکھدا سی۔ سخن سچیرے لکھدا سی، بابیاں کولوں سکھدا سی۔ تے رانجھا ہیر سی، بیلا سی، اک جہان اک میلہ سی۔ رانجھا ہیر سی، بیلا سی، اک جہان اک میلہ سی۔ آری ادب دا موہری سی، اک پارس اک جوہری سی۔ آری ادب دا موہری سی، اک پارس اک جوہری سی۔ پنجابی دا ہیرا سی، پت پنجاب دا ویرا سی۔ گھروں فقیری ای لبھی سی، اگ عشقے دی دبی سی۔ فقر دی دھونی لگی سی، وا پریم دی وگی سی۔ بھرم تے بھار پنجابی دا، بھرم تے بھار پنجابی سی، اوہدا پیار پنجابی سی۔ بھرم تے بھار پنجابی سی، اوہدا پیار پنجابی سی۔ رہتل دا متوالا سی، بولی دا رکھوالا سی۔ گرو دا چنڈیا ہویا سی، سمیں تھیں ہنڈیا ہویا سی۔ گرو دا چنڈیا ہویا سی، سمیں تھیں ہنڈیا ہویا سی۔ گلاں سچیاں سچیاں سی، سوچاں سوچ دا اچیاں سی۔ کاڈھاں کڈھدا رہندا سی، جانوں جھڑدا لہندا سی۔ کاڈھاں کڈھدا رہندا سی، جانوں جھڑدا لہندا سی۔ عرض کیتا کہ چن پنجاب دا تارا سی، پنجابی لشکارا سی۔ چن پنجاب دا تارا سی، پنجابی لشکارا سی۔ لیکاں لیکدا رہندا سی، سخن سلکھنے کہندا سی۔ روگ اولڑا لا بیٹھا، روگ اولڑا لا بیٹھا، نگری وکھ وسا بیٹھا۔ دل تے جگرا وڈا سی، جیون موت دا پھڈا سی۔ دل تے جگرا وڈا سی، جیون موت دا پھڈا سی۔ موت نوں ماری بیٹھا سی، عشق چ ہاری بیٹھا سی۔ موت نوں ماری بیٹھا سی، عشق چ ہاری بیٹھا سی۔ آکھاں لگدے چارے کی، اوہ موت عشق نوں مارے کی۔ تے عشق پنجابی بولی دا، تے عشق دا بھیت نہیں کھولی دا۔ عشق پنجابی بولی دا، عشق دا بھیت نہیں کھولی دا۔ اوہ ویر فقیر نمانا سی، ایہہ ہجر دا روگ ہنڈانا سی۔